ٹھیک اے۔ تے ہن گل ایہہ اے، ایہہ بہتی نہیں رج کے کھائی دی، نہیں ڈھڈ پیڑ پئی جاندی ہوندی اے۔ السلام علیکم، کی حال نیں؟ راضی او، خوش او؟ طبیعت صحت کیسی اے؟ معاملاتِ زندگی کیسے نیں؟ ٹھیک گزردے پئے نیں؟ اللہ دے فضل نال، مالک سوہنے دی رحمتاں نال میں اپنے پنڈ آیا تے پنڈ اپنے پھپھو دے گھر آیا تے پھپھو دا صاحبزادہ وی ماشاءاللہ الحمدللہ بیٹھا ساڈے کول۔ ایہہ الحمدللہ جی حافظِ قرآن نیں، پہلاں ایہناں دی تعریف تہانوں کرائی کہ ایہہ حافظِ قرآن نیں تے الحمدللہ جناب ایہناں دا تیسرا سال درسِ نظامی دا چلن ڈیا اے، اک اچھے عالمِ دین بنن۔ تے تسیں وی دعا ایہناں دے حق اندر کرنی اے کہ اللہ پاک ایہناں نوں باعمل بنائے۔ ویکھو نا، پنڈ اے، میری ایہہ جائے پیدائش اے، میرے والد صاحب وی ایتھے ای پیدا ہوئے، میرے دادا محترم وی ایتھے ای پیدا ہوئے، ایسے جگہ تے، ایہناں جگہ تے، ٹھیک اے۔ ساڈا ایہہ پرانا گھر اے تے میری وی ایتھے ای پیدائش ہوئی، فیر اگوں میرے وڈے صاحبزادے دی وی ایتھے ای پیدائش ہوئی، نکے دی وی ایتھے ای پیدائش ہوئی، ایویں دی وی بہو ہوراں دی وی ایتھے ای پیدائش ہوئی، ٹھیک اے نا۔ یعنی کہ ایہہ ساڈا جائے پیدائش پاکستان بنن توں پرانا ساڈا گھر اے، ٹھیک اے۔ تے ایہہ گھر ساڈی پھپھو دی ونڈ چ کہہ لو کہ آ گیا، پھپھو ساڈی ایتھے ہوندے نیں، ٹھیک اے جی۔ تے گل ایہہ اے کہ ایہناں نے ساڈی کیتی ضیافت تے میرے دل چ خیال آیا کہ ایہہ یاداں جیہڑیاں نیں ایہہ تہاڈے نال سانوں ونڈنیاں چاہیدیاں نیں، پنڈ دی سخاوت تے پنڈ دے معاملات نوں۔ آہ ہانڈیاں رکھی آ، پر ایہہ اے خالی، انج ای اے نا، خالی۔ بھائی کیوں میں ہانڈی خالی نوں وکھالاں تہانوں؟ ایہہ مقصد ایہہ اے ہانڈی رکھن دا کہ ایسے ہانڈی دے وچ جناب ایہناں نے بنایا بھانڈا، جیہنوں پنجابی چ کہندے نیں بھانڈا، ٹھیک اے۔ تے ہن ایہناں نوں پچھنے آں کہ اس بھانڈے چ ایہناں نے کی کی پایا تے ایہدے چوں ساڈے حصے جیہڑیاں آئیاں نیں نا، اج اک، دو، تن، چار، پنج، پنج پنجابی دے لڈو تے میں آہنا پنجابی دیاں پنیاں۔ ہاں، پنیاں۔ پنی ٹھیک اے نا؟ بھائیا، لڈو اے نویں جنریشن واسطے۔ ایہہ تسیں وی پنی کہندے او کہ لڈو کہندے او جی؟ پنی کہندے آں۔ تسیں پنی کہندے او؟ چنگی گل اے جی، پنڈ چ رہندے نیں، پنی کہندے، نہیں تاں مینوں تے انج ای لگدا سی، اوہ کہنا، پنی کیہڑی چیز دا نام اے، لڈو کہو۔ ہیں جی، میں لڈو وی کہہ دتا تے پنی وی کہہ دتا۔ تے ہن حافظ صاحب نوں پچھنے ایہہ چ پایا ایہناں نے کی کی اے، تے فیر کھانے آں تے سواد لینے آں تے ویکھنے آں۔ اونج میں تہانوں سچی دساں، ایہہ ساڈا جیہڑا چڑھدا پنجاب اے نا، پنجابی کلچر جیہڑیاں چیزاں نیں، ایہدے وچ جدوں بھانڈا بنایا جاندا اے، ایہنوں اسیں بھانڈا وی کہہ دینے آں سردیاں چ۔ تے ویکھدے نہیں پچھدے بابے، اوئے منڈیا، سنا فیر، تیریاں گلھاں بڑیاں لال ہوئیاں پئیاں نیں، تینوں تیری اماں نے بھانڈا کھوایا کہ نہیں کھوایا؟ اوہ جیہدی تے اماں نے کھوایا ہوندا تے اوہ تے لبھدا سیال اوہ چادر ای نہیں لیندا۔ ٹھیک اے جی، اوہ تے ایوں ٹہلدا، ڈنگراں نوں پٹھے پا، اوہناں پڑا نس بھج، اوہ محلے دار پتہ کی کہندے، ایہدی بےبے نے 2 کلو گھیو ایہنوں کھوا چھڑیا۔ آہ منڈا ویکھیا جوان ہو گیا، دناں چ جوان ہو گیا، بھسا جیہا سی ایویں گرمیاں چ، انج کہندے نیں۔ تے اوہ جناب، ایہہ ہوندا بھانڈا سردیاں چ۔ تے ایہہ جوان وی کھاندے نیں، بڈھے وی کھاندے نیں، تے جناب ایہہ بیبیاں وی کھا لیندیاں نیں۔ آہ جنہاں دے جانے جونے ہون والے ہوندے نیں، انج ای، انج ای ایہہ طاقت والا سودا ہوندا اے، دیسی گھیو، مجھ دا گھیو، ٹھیک اے نا؟ ایہدے وچ پایا جاندا۔ باقی چیزاں اسیں پچھنے آں اپنے محترم تے جنہاں نے بنایا، حافظ صاحب نے۔ حافظ صاحب، ایہہ تہاڈی زیرِ نگرانی اے، تہاڈی والدہ نے بنایا سی کہ تہاڈے توں لانبھے لانبھے بنا لیا؟ زیرِ نگرانی چ بنایا۔ یعنی کہ تسیں لاگے سی جدوں بندا پیا سی؟ ہاں جی، لاگے۔ تے چلھے تے ای بندا ہونا؟ ہاں جی، چلھے تے۔ چلھا کیہڑا سی تہاڈا، وکھاؤ گے سانوں؟ ہاں جی، چلھا وی وکھا دینے آں تہانوں۔ کتھے سی اوہ چلھا؟ چلھا اندر سی۔ اوہ اوس اندر بنایا ہجے؟ ہاں جی۔ تے ایتھے آہ جیہڑا چلھا، ایہہ نہیں وکھالدے؟ ایہہ جی کلچر دا ساڈا پرانا چلھا تے پرانے معاملات۔ تے مینوں لگدا اے کہ مینوں گانہہ ہو کے ہور اک چیز وکھالنی پینی اے۔ حافظ جی تہاڈی، تسیں نا ہاں دسو، آہ دیگچے دے تھلے ویکھو سودا کیسا اے۔ ایہہ اے ساڈا پنجاب دا پرانا کلچر۔ ایہہ نا ہاں وکھالن، آہاں تے ویکھ ای لینا اے چک چک کے بھانڈے، کیونکہ میں ایتھے جمیا پلیا تے مینوں ساری چیزاں دا پتہ۔ ہن ایہہ تھلے تہانوں دساں کی اے، تھلے تے دساں تہانوں کی اے، ایہدے وچ کی اے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک ساریاں نوں اس نور نال منور کرے۔ ایہہ جے خالص ددھ تے پیور ددھ تے ایہہ آہندے نیں بےبے دا کڑھیا ددھ۔ توں بےبے دا کڑھیا ددھ پیتا کہ نہیں پیتا؟ میں تے بےبے دا کڑھیا ددھ بڑا پیتا۔ ویکھاں میریاں گلھاں کیسیاں نیں، پس پکانا ہویا کہ نہیں ہویا؟ تے ایہہ ویکھو نا، ایہہ تھلے نا گوہے دی رینی کرنی ہوندی اے، کر کے مٹھی مٹھی اگ لا دینی ہوندی اے تے فیر موٹی ملائی آندی اے۔ تے جانور، اوہ ویکھو مگر، ایہہ جانور، ایہناں گائیاں دا ای ددھ، ٹھیک اے جی۔ اوہ بکری تے اوہ گائیں تے ایہہ ساڈا پنجاب the culture تے اوہ پنجاب the culture اتے بیٹھا۔ اوہ گوانڈھی ساڈا، اوہ سنا بئی، ٹر گیا ای، نس گیا، نس گیا، نس گیا۔ ویکھن آئے نیں، پروہنے آئے نیں۔ تے ایہہ بھلا کیوں بھجنا اے؟ پہلاں لوک نہیں سن بھجدے، ہن اے بلیاں دا رواج۔ اوہ بلیاں ہو کے بھانڈا چک کے تے ملائی کھائی جاندی اے، ہے نا؟ اچھا، ہن حافظ صاحب نال گل کرنے آں۔ حافظ صاحب، تساں ایہناں چلھیاں تے ای بنایا تے اماں اپنی دے سامنے ای بنایا، اپنی والدہ محترمہ دے۔ تے ایہہ جناب، ہن سانوں ایہہ دسو، ایہہ چ پایا کی کی؟ ایہدے وچ آہ پائی گڑ، گڑ دی چینی۔ گڑ لیاندا، فیر اوہدی چینی پہلاں بنائی؟ ہاں جی۔ فیر ٹھیک اے۔ فیر دیسی گھیو۔ دیسی گھیو پایا، فیر ٹھیک اے۔ کمرکس۔ ٹھیک اے۔ فیر چنے پیس کے، کٹ کے نا اوہناں نوں۔ چنیاں نوں چٹو وٹے نال کٹ لیا؟ ہاں جی۔ چنے ہن بھجے ہوئے کہ دوجے؟ بھجے ہوئے۔ بھجے ہوئے چنے، ٹھیک اے۔ فیر کمکاس پائی۔ ٹھیک اے۔ خسخاس دے۔ خسخاس، اچھا، خسخاس پائی، ٹھیک اے۔ فیر اوہدے توں بعد ایہدے وچ گری پائی جی۔ ٹھیک اے۔ گری نوں کٹ کے پایا، کوئی لمی لمی چھلتراں کیتیاں کہ یا ایس طرح بورا بنایا؟ بورا بنایا۔ یعنی کہ کدوکش کیتا، اوہدا بورا بنائی دا، ٹھیک اے، اوہ وی پا لئی۔ فیر بدام پائے ایہدے وچ جی۔ ایہہ دیکھو، اٹھ وی چیزاں ہو گئیاں تے میں سمجھنا مینوں آؤن ڈیا سواد ایہہ ساری چیزاں، تے میں تھوڑا جیہا نا ٹیسٹ لاواں تے کھا کے ویکھاں، ایہہ واقعی ایہدے وچ نیں۔ کھاواں جی، اجازت اے تہاڈی؟ کھاؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مکھیو پراں تر جو، تہاڈی مہربانی، جھوٹا نہ کریو کم نوں۔ یارا دیا، تھندا بڑا ای۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا ہا ہا، کمال۔ ایہہ ویکھیا تساں، ایہہ گری آ، ایہہ بدام نیں تے چنے آ، ایہہ چنے the system اے ایہہ والا، ٹھیک اے جی۔ ایہہ چنے۔ ہور کی پایا سی جی، ہاں جی؟ ایہدے کمرکس وی پائی سی۔ کمرکس کاہدے واسطے ہوندی اے، کوئی پتہ اے؟ کیوں جی؟ تے نہیں جی پتہ۔ نانی اماں نے دس چھڑیا تے اوہنوں کہیا، "چل چلن دو، جیہڑی ہوئی ویکھی جائے گی۔" میں کہیا پا دے وچ۔ ایہہ اے جی دیسی بھانڈا بنیا ایہہ۔ اچھا، ایہناں ساریاں نوں پا کے فیر سیک سوک وی لوایا ہوئے گا؟ ہاں جی، سیک وی لوایا سی۔ یعنی کہ گرم کیتا چلھے دے اُتے؟ ہاں جی، چلھے تے گرم۔ میں تاں ادب چ تے سوال آ منڈے نال گپ کری جانے کہ میں کردیاں کردیاں ویکھیا نا بزرگاں نوں، ٹھیک اے۔ تے ہن گل ایہہ اے، ایہہ بہتی نہیں رج کے کھائی دی، نہیں ڈھڈ پیڑ پئی جاندی ہوندی اے۔ رج کے مطلب والا کی، اک انسان واسطے پنڈ the culture, سویرے اماں ہوراں نے، جے تے عمر دراز کوئی بندہ ہوئے تے اوہنوں اک کپ چاہ، چاہ کاہدی ہوندی اے؟ ددھ پتی ہوندی اے، ٹھیک اے جی، یا جیویں دا ددھ تہانوں کریا وکھا لیا، منڈا ایہو جیہا ہوئے، اک ددھ دا مگا یا پیالہ یا کپ، تے اک ایہہ والا لڈو، جیہنوں اسیں پنجابی چ، ایدھر ساڈے پنجاب چ نورکوٹ، نیناں کوٹ، ضلع نارووال، چڑھدا پنجاب پاکستان دا، ایدھر کہیا جاندا پنی۔ تے تسیں ایس پنی دی حالت، اراں آؤ جی، اراں آؤ۔ ایتھوں ویکھو، ایدھروں ایہہ سدھی پئی سی، ایس طرح، ایس طرح ای پئی سی نا، تے ایتھے دا گھیو ہے نہیں۔ ہن ایہنوں کرنے ایس طرح، آ گیا نا گھیو، یعنی کہ اینی گھیو چ نچردی سی۔ تقریباً تقریباً جے ایہناں ساریاں چیزاں دا وزن ہوئے گا 1.5 کلو، تے ایہدے چ کلو تے گھیو پیا ای ہوئے گا نا۔ ٹھیک اے، سواد بڑا آیا جناب۔ تساں ساڈی مہمان نوازی کیتی، اللہ پاک تہانوں برکت دے تے رحم تے فضل کرے۔ لو جی، 2 کلو گڑ۔ ایہناں دی والدہ محترمہ نے دسیا، جس طرح کہ تھوڑی آواز وی تہانوں آئی گئی ہونی اے، ایہہ ساریاں چیزاں پا پو کے جدوں بنائیاں نا سامان نوں، تے ایہہ ٹوٹلی وزن اک پاسے 4 کلو کہہ لو، 4.5 کلو۔ دوسرے جنے وی مواد نیں، جس طرح کہ گری ہو گئی، بدام ہو گئے، پستہ ہو گیا، تے کمرکس ہو گئی، تے فیر اوہ خسخاس ہو گئی، فیر بھنے ہوئے چنے ہو گئے، ایہہ ساریاں چیزاں، تے گڑ وی وچ ای، ایہہ ساریاں چیزاں دا وزن پا کے 4.5 کلو اک پاسے یا 4 کلو، 5 کہہ لو، تے اک پاسے 2 کلو دیسی گھی ایہناں نے پایا۔ سواد بڑا آیا۔ انج ای اے نا، ایہہ ساری چیزاں ایہناں نے بنائیاں تے سواد بڑا آیا تے ساڈے واسطے ایہناں رکھیاں، ایہناں دی محبت، ایہناں دا پیار۔ اللہ کرے کہ اسیں وی ایہناں دے پیار نوں پورا اتر سکیے۔ تے تسیں ساڈے چینل نوں ہن کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دباؤ تے دعا کرو جے کسے دی پھپھی آ، ویکھو نا، کئیاں بندیاں نے کہیا، "اے پھپھی، اے پھپھی۔" قسمے مینوں ہاسا آوندا نا بندہ تے اوہناں دیاں پھپھیاں کی یار اوہناں نال پیار نہیں کردیاں۔ میں تے نہیں مندا ایس گل نوں۔ وجہ کی کہ پھپھی جیہڑی ہوندی اے نا، پھپھی بچپن چ جنا کو بچے دا گوہ موتر سٹیا ہوندا اے، اوہ اوس پھپھی نوں پتہ اے، پتر نوں کی پتہ اے؟ تے آہندے نیں پھپھی آ گئی ساڈے گھر پوارا پاؤن۔ کوئی چکر نہیں، میں نہیں مندا ایس گل نوں۔ وجہ کی؟ پھپھی اپنی اولاد توں پہلاں جدوں اپنے بھائیاں دی اولاد نوں پالدی اے نا، تے اوہ اوہدے جذبات ہوندے نیں، اوہنوں پتہ ہوندا اے۔ جنا کو چمدی اے، چٹدی اے، پیار کردی اے، محبت کردی اے، اوہ اوہدے جذبات ہوندے نیں۔ تے آہ جیہڑے ہن لوک ویڈیو پاؤندے پھردے نیں، میری ایہہ پھپھی ایتھوں پوارا پاؤن آ گئی، میری پھپھی ایتھوں لڑائی پاؤن آ گئی، میری ایس طرح ہو گیا، ایس طرح ہو گیا ساڈے گھر چ۔ میں نہیں مندا۔ یا فیر اوہ پھپھیاں فسادی ہون گیاں، تے یا فیر اوہ جیہڑی اوہناں دی اماں اے نا، اوہ گل سناندی ہوئے گی کہ تیری پھپھی نہیں چنگی۔ یار، ساڈیاں پھپھیاں ساڈا گوہ موتر سٹیا، ساڈے نال پیار کیتا، ساڈے نال محبت کیتی، ساڈے نال پیار کیتا۔ تے اج وی میں تہاڈے سامنے ای آں، بڈھا ہون ڈیا حساب نال۔ بڈھے والا ای کم اے نا کہ تسیں ویکھدے او کدی کدی میرا صاحبزادہ تے الحمدللہ اوہنے عالم دین تک پہنچن دی کوشش کرن ڈیا، یعنی کہ اوہ حفظ اوہنے کر لیا مکمل، جوان ہو گیا۔ تے میں بڈھا ای ہو گیا حساب نال، تے میری پھپھو جیہڑی اے نا، اوہ ہلے الحمدللہ میرے طرح ای، ایس طرح ای کہہ لو۔ تے میرا اوہنے گوہ موتر سٹیا، میرے نال پیار کیتا، میرے نال محبت کیتی، میرے نال بہت زیادہ محبت کیتی۔ تے ہن وی آئی اے تے یقین منو میرے نال محبت کردے نیں، میرے ول ویکھ کے باغ باغ ہو جاندے نیں۔ اک پھپھی میری جیہڑی آ، اوہ دنیا فانی نوں چھڈ کے ٹر گئے۔ اللہ پاک اوہناں دی مغفرت فرمائے، اللہ پاک اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا۔ دوجی پھپھی دا ساڈے سراں تے سایہ قائم و دائم رکھے تے سانوں ایسے طرح اپنے پنجاب دے کلچر نوں ونڈن دی، پیار کرن دی توفیق دے۔ تے سانوں وی اوہناں دی خدمت کرن دی، چلو خدمت نہیں کر سکدے، تھوڑا جیہا حیا نال ویکھیے تے اوہناں دا دل خوش ہو جائے گا۔ لو فیر سجنو، بیلی، دوستو، میں آخری لفظاں نال اپنی گفتگو نوں سمیٹنا۔ تے ایہہ پنیاں جیہڑیاں نیں ہن میں لے کے اپنے گھر جانیاں نیں، اپنے بچیاں نوں وکھالنیاں کہ پتر، میری پھپھی میرے نال پیار کردی اے، تہاڈی پھپھی وی تہاڈے نال پیار کردی اے۔ ملیا کرو، پیار کریا کرو، محبت دا اظہار کریا کرو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے، ساڈے حق اندر دعا کرنی اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک اپنے میزبان امتیاز علی سنگی نوں دیو اجازت۔ انشاءاللہ فیر کسے ویڈیو تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اللہ نگہبان۔